لك يا الله الأحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد ونسلم ونصلي على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أهل الكتاب قد جاءكم رسولنا يبين لكم على فترة من الرسل أن تقولوا ما جاءنا من بشير ولا نذير فقد جاءكم بشير ونذير والله على كل شيء قدير سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين درود شریف پڑھ گئے اللہم صلی علی محمد وبارک علی محمد واجب الاحترام بھائیوں، دوستوں، بزرگوں، محض مخلص موحد ساتھیوں، السلام علیکم۔ اللہ رب العزت نے اپنے پیارے محبوب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم نو یہود و نصارہ دیاں خباستاں بیان کردے ہویاں اپنے پیارے محبوب نو انہاں دی ہر قسم دی حرکات و سکنات تو مطلع فرما دیتا۔ تو اس آیت مقدسہ دے اندر اللہ پاک نے پہلے انہاں دے کچھ حالات بیان کیتے، پھر انہاں دیاں کچھ سزاواں بھی اللہ پاک نے قرآن مقدس دے اندر بیان فرمائین۔ انہاں تو بعد امت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نو اس چیز دے اندر سبق دیتا ہے کہ جس طریقے نال انہاں قوماں دے اتے اللہ پاک دا غضب ہے، اوہ جہی حرکات و سکنات اگر تواڈے اندر آ گئیاں پھر تساں بھی اسے طریقے نال اللہ پاک دے عذاب دے مستحق بنسو۔ مثلاً اللہ نے فرمایا کہ وَقَالَتِ الْيَهُودُ وَالنَّصَارَى نَحْنُ أَبْنَاءُ اللَّهِ وَأَحِبَّاؤُهُ۔ یہودی نصارہ آدھے ہن کہ بھئی اساں جڑا ہے نا اللہ پاک دے بیٹے ہیں، وَأَحِبَّاؤُهُ اساں انہاں اللہ پاک دے دوست ہیں، محبوب بندے ہیں اللہ پاک دے۔ تو اللہ پاک نے فرمایا قُلْ فَلِمَ يُعَذِّبُكُمْ بِذُنُوبِكُمْ، آنکھ میرا پاک پیغمبر محمد الرسول اللہ انہاں لوگاں نو کہ اگر واقعی تساں اللہ دے دوست ہو، اللہ دے بیٹے ہو، تو فَلِمَ يُعَذِّبُكُمْ بِذُنُوبِكُمْ، تواڈے گناہاں دے سبب اللہ پھر تانوں عذاب وچ مبتلا کیوں کردا ہے؟ آخر تواڈے اندر کوئی نہ کوئی اس قسم دے جرم اور کرتوت ہوندن جس دی وجہ تو اللہ پاک سزا دیندا ہے۔ بل انتم بشر ممن خلق، بلکہ تساں تا اللہ پاک دی مخلوق وچوں ایک مخلوق ہو جڑی اللہ پاک نے پیدا کیتی ہے۔ یغفر لمن یشاء و یعذب من یشاء،
چاہے کسے نو عذاب دیوے چاہے اپنی مرضی نال کسے نو معاف کر دیوے وَلِلَّهِ مُلْكُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَمَا بَيْنَهُمَا جو کچھ آسمان دے اندر ہے اور جو کچھ زمینہ دے اندر ہے وَمَا بَيْنَهُمَا جو کچھ اس دے درمیان ہے سب کچھ للہ وہ اللہ پاک واسطے ہے۔ پھر فرمایا وَإِلَيْهِ الْمَصِيرُ تساں ساریاں لوٹ کے اگر جاونا ہے تو صرف ایک اللہ پاک دے دربار دے اندر ونجنا ہے۔ پھر اگے جا کے اللہ پاک نے فرمایا کہ کل تک کوئی بندہ اے نہ آکھے یہودی ہوون نصارہ ہوون عام لوگ ہوون انہاں دے بارے فرمایا کہ یا اہل الکتاب قد جاءکم رسولنا یبین لکم علی فترۃ من الرسل متا کل کو یہودی اے نہ آکھن کہ یار ساڈے کولو کوئی ڈراون والا کوئی نہیں آیا، ساڈے کولو کوئی بشیر نذیر، بشیر یعنی خوشخبری دیون والا، نذیر مطلب ڈراون والا، ساڈے کولو اس قسم دا کوئی اللہ تیرا پیغمبر نہیں آیا، کیونکہ حضرت عیسیٰ علیہ نبینا علیہ السلام کو لے کے نبی کریم صلی اللہ علیہ وسلم تک 570 سال یا 600 سال دے بعد نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک نے نبوت و رسالت دا تاج پوایا، اس تو پہلے کوئی رسول بھی نہ آیا۔ تو اس واسطے اللہ نے فرمایا کہ یا اہل الکتاب او اہل کتاب والے ہو قد جاءکم رسولنا یبین لکم علی فترۃ من الرسل تحقیق آ چکا ہے میرا رسول یعنی حضرت محمد الرسول اللہ کھول کھول کے بیان کردہ واسطے تواڈے تے اس وقت ہے علی فترۃ من الرسل کہ جس وقت رسولاں دا آمنا منقطع ہویا پیا آئی انقطاع ہو گیا ہے، انہاں دے درمیان ایک بہت بڑا وقفہ آ چکا ہے۔ تو اس دے بعد اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ مبعوث ہوئے تو اللہ فرماندا ہے ان تقولوا ما جاءنا من بشیر ولا نذیر کل کو اے نہ آکھیا ہے کہ نہیں آیا ساڈے کولو کوئی ڈراون والا کوئی خوشخبری دیون والا، بلکہ اللہ فرمایا فقد جاءکم بشیر و نذیر آ چکا ہے تواڈے کولو خوش خبریاں دیون والا بھی تے نال ڈراون والا بھی، واللہ علی کل شیء قدیر اللہ رب العزت ہر ایک ذرے دے اوتے قادر ہے جس طریقے دے نال کرے، چونکہ زمین و آسمان اور جو کچھ او دے درمیان ہے سب کچھ جدہ اللہ پاک دا اپنا ہے تو او دی اپنی مرضی اپنا جس طریقے نال نظام چلاوے کرے تو اللہ پاک کولو اس معاملے دے اندر پوچھن والا اور کوئی نہیں، اپنے انہاں صفات دے اندر اپنے ہر ایک معاملے دے اندر اللہ پاک یکتا ہے۔ تساں جڑا دعویٰ کر دے ہو کہ یار اساں اللہ دے بیٹے ہیں، کوئی آکھ دے کہ یار اساں جناب اللہ دے دوست ہیں، اللہ پاک فرماندا ہے اساں انہاں لوگاں دے لگ دے ہیں تے او ساڈے لگ دے جنہاں نے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے اطاعت کیتی ہے اور اس دی شریعت دے مطابق عمل پیرا ہوئن، اللہ فرماندا ہے او ساڈے دوست ہیں مقرب ہیں، میں اللہ پاک انہاں دا یار ہاں، میں اللہ پاک انہاں دا دوست ہاں۔ اگر میرے پیغمبر دی شریعت دے خلاف بھی کرو ول تساں اگوں نال اے بھی آکھو کہ نحن ابناء اللہ اساں اللہ دے بیٹے ہیں واحباؤہ اور اساں اللہ دے دوست ہیں، اللہ کریم فرماندا ہے ہرگز نہیں جیڑا بھی جرم دا ارتکاب کرے سی چینج ہے کہ حضرت موسیٰ علیہ السلام دی امت دا ہوئے، حضرت عیسیٰ علیہ السلام دی امت دا ہوئے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی امت دا ہوئے، جب تک اپنی زندگی دے اندر وہ عمل نہ لیا سی جیڑا عمل کرن دا میرے محمد پاک نے دسے ہے تو اتنے تک کدے اللہ دا محبوب تے دوست بن سکدا۔ تو اس واسطے دیکھو کہ میں مختلف واقعات اللہ پاک نے بیان کیتے، پچھلے دنوں دے اندر پچھلی آیات دے اندر یہ واقعہ چلتا رہا کہ اللہ پاک نے فرمایا کہ وعدے دی خلاف ورزی نہ کرو، پھر اس وعدے دے خلاف جنہاں کیتا انہاں دے بارے اللہ فرمایا کہ انہاں دے دل سخت ہو گئے، پھر اللہ پاک نے اگے جا کے ایک قوم دا تذکرہ فرمایا کہ میرے پاک پیغمبر محمد الرسول اللہ انہاں نو کہ کچھ آکھیا گیا مگر انہاں نتیجہ کہ کڈیا۔ اس واسطے اس آیت مقدسہ دے اندر تساں یہ نہیں سمجھو کہ دنیا دے اوتے سب تو وڈے 3 فساد ہیں۔ کتنے فساد ہیں؟ اگر تو سنی بدے ہو دنیا دے اوتے سب تو وڈے فساد کتنے ہیں؟ 3۔ سب تو وڈا فساد شرک، سب تو وڈا فساد، دوسرے نمبر دے اوتے فساد او بدعات، رسومات، لغویات، بکواسات، یعنی پیغمبر دی مرضی دے خلاف کرنا، پیغمبر دی سنت طرز عمل دے خلاف کرنا۔ بات سمجھ آ رہی ہے کہ نہیں آ رہی؟
تیسرا فساد وہ ہے کہ جڑے حق اللہ کما حق ہو اللہ دے عالم تے مولوی تے دین دا ٹھیکیدار یعنی بنائیں اللہ پاک نے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے او علم دے وارث بنن یعنی کما حق ہو خدا دا دین اپناون والے لوگ انہاں دی مخالفت کرنا اے سب تو وڈا فساد ہے. انہاں دے درمیان روڑے اٹکاونا ایسی صورتحال پیدا کرنا کہ جتھے وہ دین دا کم نہ کر سکن یا دین دا کم کرن دے اندر رکاوٹ پیدا ہو جاوے تو سمجھ لو کہ جس طریقے نال شرک کرن والا وڈا فسادی ہے پیغمبر دی سنت دے خلاف عمل کرن والا وڈا فسادی ہے اسی طریقے نال حق پیرا حق بات سمجھاون والے دے رستے دے اندر روڑے اٹکاون والا مشورے کرن والا ہر قسم دی لغویات بکن والا اے بھی انہی فسادی ہے جی میں شرک کرن والا فسادی ہے. بات سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟ چھوٹی موٹی عالم دین اگر گل کر دے گھراں دے اندر چولہیاں دے اندر بھانبڑ بال ویندن لوگ اس نو اپنی ذاتیات دی بھیڑ چڑھا گندن. اس واسطے اللہ پاک نے فرمایا کہ میرے پاک پیغمبر محمد الرسول اللہ اگر کوئی وقت دا امام اگر کوئی وقت دا نبی اگر وقت دا کوئی اولیاء اللہ بدنام ہویا تو صرف میں اللہ دی خاطر بدنام ہویا ہے. اگر اس نو لوگاں نے وطنوں بے وطن کیتا ہے تو اللہ فرماندا ہے کہ میرا پیغمبر میری وجہ تو ہویا ہے. اگر اسی طریقے نال انہاں دے نال چٹنیاں وچ شریک ہوندا دعوتاں وچ شریک ہوندا شادی تے خوشی تے غمی دے اندر شریک ہوندا تو انہوں اج ہاتھ لاون واسطے بھی کوئی تیار نہ ہے. اس نو آکھ دیان کہ تو ساڈا تے اساں تیرے. تو اس واسطے اللہ پاک نے فرمایا کہ میرے پاک پیغمبر جداں اس میرا دین میرا قرآن میرے پیغمبر دا فرمان بیان کیتا ہے اس بیان کرن دے بعد اس اپنے پورے جہان دی مخالفت سر تے لئیے جیڑا اس دا مخالف ہے سب تو وڈا مخالف میں اللہ دا ہے. بات سمجھ آ رہی ہے کہ نہیں آ رہی؟ چپ کیوں کر گئے ہو؟ سارے مخالفت کر دے ہو مولوی دی تساں تو مخالفت نہیں کر دے نا بولو نا شاباش کہ ہے ڈیڈ کوئی وٹ جی ہے تو سچے دل نال خدا نو اتھائی معافی مانگے نو. وڈا فسادی وہ ہے جڑا حق کو روکیندا ہے. پھر اللہ پاک نے فرمایا کہ فاتنوا المؤمنین والمؤمنات فاتنوا المؤمنین ثم لم يتوبوا فلهم عذاب جہنم ولہم عذاب الحریق. اللہ فرماندا جڑا میرے مومن بندے کو تکلیف دیندا ہے میریاں انہاں مومنہ عورتاں نو تکلیف دیندا ہے تے اللہ فرماندا ہے ثم لم يتوبوا فلهم عذاب جہنم. جے اگر دنیا دے تے توبہ کرنا نصیب نہیں ہوئی تو سوا جہنم دے دا ٹھکانہ ہی کوئی نہیں. اجا کوئی وٹ باقی رہ گیا ہے جن ڈیڈی وٹ ہے وہ تو سانو پتہ ہے. اللہ پاک دور فرماوے یہ دعا کر سکتے ہیں انہوں نے حق وچ. اس واسطے دے گنو کہ قرآن پاک نے کوئی مسئلہ بھی ایسا نہیں بیان کیتا کہ جڑا گھنڈی چ ہوئے ہر وٹ پھر انہوں اللہ دے قرآن مقدس نے او دی وضاحت فرما دیتی ہے. کتنے فسادی ہیں؟ وڈا فسادی کون ہے؟ شاہ سارے بولو. دوسرا یعنی بدعات دا مطلب ہے کہ نبی علیہ السلام دا عمل کچھ ہور ہوئے تو جوان دے پتر دا کچھ ہور ہوئے. تے تیسرا وڈا کون ہے انہوں دے وچوں؟ انہوں دے نا علماء حق دی کیا کرن والا مخالفت کرن والا. دیکھو کبیرہ گناہ دا مرتکب بھی کیا کرن دے توبہ کرے تو تاں ہی گناہ معاف ہوندا ہے نا. تے اتھا اللہ فرماندا فاتنوا المؤمنین والمؤمنات ثم لم يتوبوا فلہم عذاب جہنم ولہم عذاب الحریق. جی اگر توبہ کرنا نصیب نہیں ہوئی تو جہنم ہی اگوں ٹھکانا ہے اور کچھ بھی نہیں. تو برابر بنے کہ نہ بنے؟ اس واسطے حق والیاں دی اگر تساں موافقت نہیں کر سکتے تو انہاں دی مخالفت بھی نہ کرو. تو اس واسطے میرے بھائیو سب تو وڈے اے جڑے جرم ہیں اللہ پاک نے اپنے قرآن مقدس دے اندر بیان فرمائیں. اگر تساں انہاں دے اوتے چل دے رہے نال نمازاں نال تسبیحاں نال زکاتاں نال حجوں تو اللہ فرماندا ساڈے دربار وچ کوئی چیز آندی ویندی کوئی نہیں. چڑھنی انہاں دی ہے جنہاں نے میرے پاک پیغمبر محمد الرسول اللہ دی مرضی دے مطابق عمل پیرا ہوئے نو لوگ. اپنی مرضی نہیں کرنی مرضی کہندی چلنی ہے اللہ دے قرآن دی اور محمد پاک صلی اللہ تعالی وسلم دی سنت دی. پھر اج دے اس خطبہ دے اندر اللہ پاک نے ایک مضمون بیان فرمایا ہے. اگر تھوڑی توجہ مطلوب ہوئے تو ول تو کو سنا چھوڑوں گا. اللہ فرماندا ہے کہ ایک وقت ہوندا ہے
اس وقت کو ڈرو کہ جڑے وقت کو تانوں لوگ سمجھاون والے سمجھیندے پے ہوندن، پھر ایک ٹائم آندا ہے کہ وہ سمجھاون والا خود اللہ نو آدا ہے کہ اے اللہ میرے تے انہاں دے درمیان تفریق پیدا کر دے، میرے تے انہاں دے درمیان کے پیدا کر دے؟ جدائی کر دے۔ تو تساں اپنے ایمان نال دسو جداں ولی اللہ دا ناراض ہو کہ جس وستی دے وچوں چلا جاوے او کے سوچے سن؟ اللہ دا نبی ناراض ہو کے چلا جاوے اس وستی والا دا کے حال ہو سی؟ بات سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟ تو اس واسطے وقت نو غنیمت سمجھدے ہویاں جو کچھ کما حق ہو قرآن مقدس نے مسئلہ بیان کیتا ہے او دے اوتے عمل کرو، مگر ایک وقت آسی کہ تساں لوگ ایسے حالات پیدا کرے سو کہ عالم دین چلے ویسن تھوڑے کولو ناراض ہو ویسن، اللہ دا نبی ہے او بھی وستی دے وچوں ناراض ہو کے چلا ویسی، تو جنہ اللہ دا رسول جڑی وستی دے وچوں لگا ونے تو سوا اللہ دے غضب تے کار دے اور انہاں کو نصیب کچھ بھی نہیں تھی سکدا۔ تو اس واسطے او عمال او چیزاں کرو کہ جو پیغمبر علیہ السلام تعلیم دے رہن انہاں دے اوتے عمل کرن دی کوشش کرو، کیونکہ زندگی دا کسے نوں پتہ کوئی نہیں۔ تو اللہ پاک نے ایک واقعہ بیان کیتا ہے کہ بھی اس وقت کو ڈرو جنا تھوڑے کو عالم دین منہ موڑ کے چلا ونجے، اللہ دا ولی تبلیغ کرن والا منہ موڑ کے چلا ونجے، اللہ دا نبی تھوڑے کو منہ موڑ کے چلا ونجے، تو پھر اس قوم دی حالت، اس قوم دی کیفیت اللہ پاک دے قرآن مقدس نے کے بیان کیتی ہے۔ چھڑے آج یقین کرو جی میں نبی علیہ السلام فرمایا نا کہ قیامت دا قرب ہو سی کہ لوگاں دے حلقاں دو تلے قرآن لاونا، ظاہری طور دوتے میں دیکھ دا کہ بھئی اساں کیڑی چیز ہے اس موجودہ دور دے اندر۔ علامہ احمد سعید رحمت اللہ علیہ ایڈی سونی آواز نال اللہ دا قرآن بیان کیتا ہے، عالم با عمل، اور اپنی ہر ہمت کوشش نال احکام پڑھائیں، مگر لوگاں دی پوزیشن ایویں ہے جو اپنے تقریر وچ بہ کے یاد آئی بھی آج تو 20 سال پہلے ڈٹھے تائیں انہیں داڑھی مو نہیں، اگر 20 سال ویکھیا بھی عورتاں بے پردان تا اسی طریقے نال بے پردان، جی میں آج تو 20 سال پہلے انہاں دے گھر بے غیرتی چل دی پئی تو اسی طریقے نال بے عزت تے بے غیرت رتی برابر ہی انہاں دے اندر کوئی فرق کوئی نہیں آیا۔ تو آخر وہ دی وجہ کیا ہے؟ دن رات قرآن سناون والے قرآن سنایا ہے، آخر دنیا تو کوچ کر گیا ہے، چلا گیا ہے۔ اسی طریقے نال ہور بھی انہاں دے جڑے صدقہ جاری ہیں جنہاں نو اپنا علم دے کے گیا ہے وہ بھی لوگاں دے سامنے کرن، مگر لوگ اگے آدن کہ کھڑکا بیڑی دے اوتے نہیں چڑھدا، کھڑکا تا وات بھی بیڑی دے اوتے چڑھ گیا ہے۔ جس دعوی اسلام کیتا ہے او بندے دا پھل نہیں بنیا، اون دے وچ انسانیت نا دی کوئی شے آئی نہیں مڈو۔ پھر میرے بھائیو اگر تو اپنے آپ نو سمجھے کہ میں بڑا جناب کم کر رہا ہاں، میں جناب بڑا نمازی ہاں، میرے نال دا حاجی تے قاضی کوئی نہیں، خدا دی قسم رب دے کاغذاں دے تیرے نال دا مرتد جہان وچ کوئی نہیں۔ او دی صرف وجہ یہ ہے کہ عمل او کر جس دے کرن دا طریقہ تینوں کہاں سکھایا ہے۔ ہن تیری جو زندگی گزر ونجے تے تیرے وچ او عادات نہ آویں تو پھر تیرے اوتے بھی موت آونی ہے کہ نہیں آونی؟ آؤ انہاں لوگوں دا آج قرآن تذکرہ کرے سی جنہاں کو اللہ دا پاک پیغمبر ایک ظلم وچوں کڈ کے آیا ہے۔ گال سمجھیں پے ہو کہ نہیں سمجھیں پے؟ اللہ ہر آیت ہر گھڑی اللہ پاک دے قرآن مقدس دی او قیمتی ہے ساڑھے واسطے۔ اللہ اللہ اعوذ باللہ من الشیطان الرجیم وَإِذْ قَالَ مُوسَىٰ لِقَوْمِهِ يَا قَوْمِ اذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ۔ اللہ کریم فرماندہ ہے اے میرے پاک پیغمبر محمد الرسول اللہ، ایک وقت ہے اساں اپنے پاک پیغمبر حضرت موسیٰ علیہ السلام نے اپنی قوم نو آکھیا کہ او میری قوم یاد کرو انہاں نعمتاں نو جڑیاں نعمتاں میرے اللہ پاک نے تھوڑے اوتے کیتیاں۔ ڈٹھے نا سب تو پہلے نعمت دا ذکر پیا ہوندا ہے۔ اللہ اے نہیں پوچھا بھی کتنا کھادئی تے کتنا پیتئی تے کے کچھ ہنڈایا ہی نا، بس نعمت کھا جتنا دل آدائی پر اس دا کے کر شکر ادا کر، او دا کے کر۔ تے سب تو وڈی نعمت جڑی اللہ نے قرآن پاک بھی ذکر فرمائی ہے وہ دین والی نعمت ہے، جیڑی اللہ پاک نے توانو سانو قرآن سمجھن دی سنن دی تلاوت کرن دی اللہ نے توفیق نصیب فرما دیتی ہے۔ سب تو وڈی اللہ دی نعمت ساڑھے ہوتے اے ہے، ٹھیک ہے نا؟
کھاون پیون کو تو جنگل دے جانور ہی کھاندے پیندے پے کہ نہیں کھاندے پے، تازہ پھل کھاندے، تازہ گوشت کھاندے، جیڑی چیز انہوں دا دل کر دے جنگل وچ انہوں خدا دے دیندا، اساں تے پھر بھی انسان ہے، ٹھیک ہے۔ اللہ کریم فرمایا کہ وَإِذْ قَالَ مُوسَىٰ لِقَوْمِهِ، جس وقت آکھیا حضرت موسیٰ علیہ السلام نے اپنی قوم نو کہ اے میری قوم یاد کرو نہ نعمتاں نو جڑیاں اللہ پاک نے تواڈے اُتے کیتیاں، تے سب تو پہلے اللہ کریم نے فرمایا اِذْ جَعَلَ فِيكُمْ أَنْبِيَاءَ، اللہ کریم نے تواڈے وچوں سارے رسول بنی اسرائیل وچوں منتخب فرمایا، حضرت یعقوب علیہ السلام، حضرت ابراہیم علیہ السلام، حضرت اسحاق علیہ السلام، جتنے بھی انبیاء حضرت ابراہیم تو بعد گزر دے آئے، یعنی آل بنی اسرائیل، اے حضرت یعقوب علیہ السلام دا لقب ہے، انہاں کولو جتنے بھی رسولاں دا سلسلہ چلدا آیا ہے، اللہ کریم فرماندا ہے سارا تواڈے وچوں آندا رہیا ہے، ہکو صرف میرا محمد الرسول اللہ آیا تا خاندان قریش وچوں آیا ہے، خاندان باقی سارے انہاں دے وچ آندے رہ گئے۔ وَجَعَلَكُمْ مُلُوكًا، تے اللہ کریم نے تانوں بادشاہیاں بھی دتیاں، ریاستاں بھی دتیاں، اللہ کریم نے ساری سلطنت دا مالک بھی تانوں بنا دیتا ہے۔ وَآتَاكُمْ مَا لَمْ يُؤْتِ أَحَدًا مِّنَ الْعَالَمِينَ، تے جہان والیاں وچوں اللہ کریم نے تانوں او چیزاں دتیاں جیڑیاں اللہ کریم نے ہور جہان والیاں نو عطا نہیں کیتیاں، یعنی اللہ کریم نے تواڈے اُتے وڈیاں مہربانیاں کیتیاں۔ ولگوں اللہ کریم نے، توجہ ہے نا، ہن مسئلہ اتھوں شروع ہوندا پیا، ذرا توجہ کریا ہے۔ اللہ کریم فرماندا ہے اے میرے پاک پیغمبر محمد الرسول اللہ، جداں فرعون بنی اسرائیل دے اُتے اتنیاں ظلم تے زیادتیاں کیتیاں کہ انہاں دیاں معصوم دھیاں نو اپنے استعمال وچ رکھ دیاں تے انہاں دے معصوم بچیاں نو آ کے ذبح کر دیندے ہوندیاں، وڈا ظلم ہے کہ نہیں؟ ہر قسم دے ایو جے ظلم تے زیادتیاں تے غلامی دی زندگی پہ گزریندے ہن، مگر جڑے ویلے حضرت موسیٰ علیہ السلام نو حکم آیا کہ انہاں نو یار تو کڈ لیون، حتیٰ کہ اللہ دے پاک پیغمبر حضرت موسیٰ علیہ السلام اپنی قوم نو کڈ کے سمندر دے پار ایک مقام تی دے اتے آ گئے۔ جس وقت اللہ دا پاک پیغمبر اتھا آیا، قوم جیڑی آئی ہر قسم دے کھانے من سلوے، ہر قسم دیاں نعمتاں اللہ پاک دیاں کھاندے پیان، حتیٰ کہ جڑے ویلے مقام تی میدان دے اندر آندے تا اتھا دھوپ انہاں دے اتے غلبہ کرن لگی، تا اللہ کریم فرماندا ہے وَزَلَّلْنَا عَلَيْكُمُ الْغَمَامَ، اساں بدل بھیج کے انہاں دے اتے سایہ کر دیتا، انہاں کو پانی دی ضرورت پئی، اساں اپنے پیغمبر نو آکھیا کہ میرا پیغمبر مار پتھر دے اتے اپنا سوٹا تے 12 چشمے اللہ کریم نے او دے وچوں پانی دے جاری فرما دیتے۔ انہاں آکھیا اللہ دے پاک پیغمبر بھوک لگی ہے سانو ڈاڈی، اللہ کریم فرماندا ہے من سلوا پکے پکائے کھانے میں انہاں دے اتے بھیج دیتے، جداں ساریاں نعمتاں دے نزول میرا پیغمبر انہاں دے اتے ہوندے پیان، مگر ایک دیار کھا کھا کے آکھن لگے کہ او موسیٰ پیغمبر اللہ دے پاک پیغمبر کو آکھن لگے کہ لن نصبر علی واحد، ایک کھانے دے اتے ساڈا گزارا نہیں تھیندا، ایک کھانے دے اتے ساڈا گزارا آکھن لگے حضرت موسیٰ علیہ السلام کو آکھن لگے الا طامن واحد، ساڈا ایک کھانے دے اتے گزارا نہیں ہوندا، فادع لنا ربک یخرج لنا مما تنبت الارض من بقلها وقثائها وفومها وعدسها وبصلها، آکھ اپنے اللہ پاک نو کڈے ساڈے وچوں ساگ ہوون، کھیرے ہوون، مسری دی دال ہوے، تھوم تے وصل ہوون، ایہو جیاں چیزاں سا کھاسوں، انہاں دے اتے ساڈا گزارا تھیندا نہیں۔ تو اللہ دے پاک پیغمبر انہاں کو اس وقت بھی آکھیا قال تستبدلون الذی هو ادنی بالذی هو خیر، اللہ دی اعلی نعمت نو چھوڑ کے ایک ادنا تے گھٹیا چیز نو پسند پہ کریندے ہو۔ انہاں کہ میاں سانو یہ ٹھیک ہے، جدہ انہاں یہ گل کیتی تے اگوں اللہ کریم نے فرمایا اہبتوا مصرا،
اہبطوا مصرا فإن لكم ما سألتم وضربت عليهم الذلة والمسكنة۔ اللہ کریم فرماندا ہے اے میرا پاک پیغمبر محمد الرسول اللہ انہاں دے احوال تینوں پڑھ کے سنائیے میرے پیغمبر، جڑے ویلے انہاں نو حکم ہو گیا جے اگر تساں اللہ دی اعلی نعمت عظما نو چھوڑ کے اگر گھٹیا چیز پسند کریں دے ہو وا تو وڑ ونجو اس وستی دے اندر تے ونجو تے کھاؤ تے پیو، مگر ذلیل ہو کے راسو، کیونکہ پیغمبر دے بھی نہ فرمان بنے ہو تے میرے اللہ پاک دے بھی نہ فرمان بنے ہو۔ جرم کے کتوں نے جرم کیڑا ہویا او بھی اللہ کریم فرماندا ہے کہ ضربت علیہم الذلۃ والمسکنہ وباؤوا بغضب من اللہ۔ اللہ کریم دے غضب دے او مستحق بنے تا کیوں بنے؟ جتھاں اگے چشمے بھی جاری پے ہوندے آن، جداں فرعون دا لشکر پچھوں آیا تے اللہ 12 سڑکاں بھی انہاں واسطے تیار کر دتی آن، جداں اتنے انعامات انہاں دے اوتے ہوندے پین، مگر وباؤوا بغضب من اللہ۔ اگوں اللہ کریم فرماندا ہے ذالک بانہم کانوا یکفرون بآیات اللہ، وہ میری آیات دا انکار کرن لگ گئے۔ میری آیات دا کی تو نے جڑے ویلے اللہ دی آیات دا انکار کی تو نے وَيَقْتُلُونَ النَّبِيِّينَ بِغَيْرِ الْحَقِّ، تے انبیاء کرام علیہم السلام کو نہ حق قتل کرنا شروع کر دیتا۔ ایک اللہ دی آیات دا انکار، دوسرے نمبر تے انبیاء نو کیا کرنا وَيَقْتُلُونَ النَّبِيِّينَ بِغَيْرِ الْحَقِّ۔ دوے نمبر فرمایا ذَلِكَ بِمَا عَصَوا وَكَانُوا يَعْتَدُونَ۔ عصوا بمانا نافرمانی کی تھی انہیں، یعتدون حد تو اگاں ودھ گئے، حد کیا کر گئے؟ کراس کر گئے۔ اے اوہے لوگ ہیں جڑے ویلے اللہ کریم نے انہاں دے اوتے اپنی نعمتاں کیتیاں، انہاں دا قصہ اللہ کریم قرآن پاک بیان پہ فرمائندا ہے۔ جڑے ویلے حضرت موسیٰ علیہ السلام کو آکھن لگے کہ اساں ہن اس وستی دے اندر رہندے نہیں، ساکو اپنا پیو ڈاڈا یاد آندا پیا، سانو انہاں نو کہ نہیں ون کے ملواویاں۔ ساکو کون یاد آندا پیا؟ ایو پیو ڈاڈا ڈھیر ساریاں دا سر گھن گئے ہے نا، قوماں دی تباہی پھیر دیتی ابے تے ڈاڈے۔ حضرت موسیٰ علیہ السلام کو آکھن لگے کڈ ون اج سانو بڑیاں یاداں تے سکاں پیاں دین اپنے آبا و اجداد دیاں۔ والوں اللہ کریم بھی آکھے انہاں کو آکھ جے دادیاں نو ملنا ہی نہیں تو ول ایک ساری شرط ہے، دادیاں نو مل دو تو ول ساری بھی کہ شرط ہے۔ اچھا جناب انہاں آکھے یار تیار ہیں، اللہ پاک نے انہوں نے آکھا یا قوم ادخلوا الارض المقدسۃ التی کتب اللہ لکم۔ جے تساں آکھ دیو کہ ونجائیں اسائیں شام دے علاقے دے اندر، اتھوں ہٹ کے آئے ودے نا سارے، ونجو اساں اسے اپنے پیو ڈاڈے کو ملن واسطے، تو ول اللہ کریم دے پاک پیغمبر حضرت موسیٰ علیہ نبینا علیہ السلام نو خطاب پہ ہوندا ہے کہ آکھنا کو اس مقدس وستی دے اندر ونجنا چاہندے ہو تو پھر آؤ۔ اللہ فرماندا ہے کتب اللہ لکم، اللہ کریم نے لکھ دیتا ہے تھوڑے واسطے او مقام عزت تے ولا ترتدوا علی ادبارکم فتنقلبوا خاسرین، کنڈ پھیر کے پیچھا نہ پہ ہٹائے، جی میں تو انہوں اللہ کریم حکم دیتا ہے او دے مطابق ون کے عمل کرے آئے، پیچھا کنڈ نہ پہ دے آئے۔ اچھا جڑے ویلے انہوں نے ایک گل کی تھی حضرت موسیٰ علیہ السلام دے قبیلے دے 12 قبیلے دے سرداران، کتنے سرداران؟ 12 قبیلے بھی 12 تے سردار بھی 12۔ ہر ایک قبیلے دے بندے نو اللہ دے پاک پیغمبر نے اتھا پیچھا بھیجیا کہ ونجو اتھا پتہ کرو، اتھو دی ون کے خیر خبر گنو، جاسوسی کر رہو، پتہ کر رہو۔ جڑے ویلے او ٹر دن تے ون اتھا حال حوال گھن دن انہاں ساریاں دا، جو ہی وستی دے اندر وڑن لگ دن تا انہاں دیاں نظراں ایک ایسی قوم دے اتے پیاں جڑی قوم وڈی جبارین وڈی زبردست قوم آئی، بڑے بڑے قداں لیان پے، بڑے بڑے مضبوط تے طاقتور انسانن۔ گل سمجھے دے پے نہیں سمجھے دے پے؟ اللہ حضرت موسیٰ علیہ السلام دا بڑا ایک دلچسپ قصہ بیان پہ فرمائندا ہے۔
تے امت محمد رسول اللہ کو اللہ سبق پیا دیندا ہے جڑے ویلے انہاں کو حکم ہویا اگوں جڑے ویلے وڑ دین اللہ پاک فرماندا ہے قالو یا موسیٰ ان فیہا قوما جبارین ہٹ کے جڑے ویلے سردار آئے تے حضرت موسیٰ علیہ السلام کو آکھن لگے قوما جبارین او وڈی سخت قوم ہے تے بڑے کڑیل جوان اساں تا چھوٹیاں چھوٹیاں قدوں دے مالک ہیں انہاں دے اگوں تو اساں انجے محسوس ہو جی میں ٹڈے ودے ہوویں تے اس وجہ تو کر کے ساڈا کام نہیں انہاں دے نال مقابلہ کرنا ساڈا کام تھڑیوں ہی جڑے ویلے حکم ہویا وستی چھوڑن دا تے پچھلی دے اندر ونجن دا تے اس وقت انہاں نو اللہ کریم نے فرمایا ونجو اچھا والی میں کرو حضرت موسیٰ علیہ السلام جڑے ویلے اپنے بندے بھیجے اوے بندے جڑے ویلے ہٹ کے آئے دے کے آئے تے آکھن لگے یار ساڈا کام نہیں انہاں دے نال لڑنا ساڈا کام نہیں انہاں دے نال جہاد کرنا تے ساڈا کام نہیں انہاں دے ہوندیاں وستی دے اندر داخل ہونا ہاں البتہ ایک کام موسیٰ پیغمبر تو چکر تے اگلا کام کرن واسطے تیار ہیں پچھوں ہلے ودیان آزاد کھاون دے پچھوں ہلے ودیان مفت دیاں وڈیاں چٹن واسطے اس واسطے حضرت موسیٰ علیہ السلام کو آکھن لگے اساں تا جہاد کر دے نہیں اساں جہاد اچھا کہ کیا کریں دے ہو آکھن لگے وَإِنَّا لَن نَدْخُلَهَا حَتَّى يَخْرُجُوا مِنْهَا ہساں قطعاً اس دے اندر داخل نہیں تھیندے جے تونی او نہ نکل ونجن جے تونی او اگلے نہ نکل ونجن فَإِن يَخْرُجُوا مِنْهَا فَإِنَّا دَاخِلُونَ جڑے ویلے او وستی دے وچوں نکل گئے تاساں آٹومیٹک وستی دے اندر کے تھی ویسوں اساں وات داخل تھی ویسوں ایویں اساں وڑ دے اچھا اگوں اللہ کریم دا قرآن پاک فرماندا توجہ کیتی پے ہو نا اللہ فرماندا قال رجلان من الذین یخافون انعم اللہ علیہما انہاں سرداراں دے وچوں دو بندے ایو جایاں جنہاں نو اللہ پاک نے اپنی دینی نعمت نال نوازیا ہویا ہے یخافون اللہ انہاں دے دل دے اندر خوف کیڑی ذات دا آئی او پچھلی گل تھانوں یاد آ گئی ہے کیڑی واتقوا اللہ واتقوا اللہ اتقوا اللہ جے تونی اللہ دا ڈر سینے وچ پیدا نہیں ہو سکدا اتنے تک بندہ دین دی نعمت کولو کدا مالا مال ہو سکدا نہیں ہے دیکھو جڑے پچھلے سردار سارے ہٹ گئے کوئی بندہ بھی لڑن واسطے تیار نہ ہو سکیا کوئی بندہ بھی پیغمبر دا ساتھ دیون واسطے تیار نہیں مگر اللہ کریم فرماندا ہے قال رجلان من الذین یخافون انعم اللہ اللہ کریم فرماندا ہے جنہاں دے اوتے جنہاں دے دل وچ خدا دا ڈر موجود ہے انہاں دے اندر دین والی نعمت بھی اللہ فرماندا ہے موجود ہے انہاں نے اپنی ساری قوم نو آ کے سنبھالیا ہر انداز نال سمجھایا کہ یارو ساڈے لڑن نال کوئی وڈا مسئلہ نہیں بندا جداں اللہ نے اپنے پیغمبر نال وعدہ کیتا ہے کہ ایک واری داخل ہونا تہاڈا کام ہے تے فتح دے دیونا اے میرے کہندا کام ہے اللہ دا کام ہے وہ تسا یقین کیوں نہیں رکھ دے مگر وات بھی انہاں آکھیا بھائیا اے ساتھوں کام ہوندا یعنی حضرت موسیٰ علیہ السلام دے نال اتنی بڑی قوم دے وچوں اللہ کتنے بندے دا تذکرہ کیتا ہے دو دا اتنی بڑی قوم تے عرصہ ہی دیکھو پتہ نہیں کتنے 100 سال پہ گزر دیں تبلیغ کریں دیں مگر بندے کتنے ہیں کم از کم 8-10 دا تا اللہ آکھیا ہے یا اللہ ان چاہے بھی کوئی ایک جماعت رل کے آئی میرے پیغمبر کو لو نہیں اللہ پاک فرماندا ہے کہ قال رجلان من الذین یخافون انعم اللہ علیہما دو بندے صرف انہاں دے وچوں نکلے اس واسطے تساں بھی خیال کیتا کرو کہ اے اللہ سانو انہاں بندے چ رکھ جڑے تیرے یار ہیں خوش ہویا وزرا نہ ایویں غلط خوش نہ رہا کر غلط فہمی دے شکار نہ رہا کر حد تیری خیر ہو دیکھو اتنا بڑا انہاں جناب زور لایا اتنی بڑی تبلیغ کی تھی سارے کام حضرت موسیٰ علیہ السلام کیتے مگر اللہ تذکرہ کتنا دا کرنا پائے دو بندے اچھا واللہ اللہ کریم فرماندا ہے انہاں دو بندے انہاں نو آکھیا کہ علیہم ادخلوا علیہم البابا
داخل ہو ونجو دروازے دے اندر فَإِذَا دَخَلْتُمُوهُ جس وقت تساں داخل ہو سو فَإِنَّكُمْ غالبون بس داخل ہوں دے تھانو اللہ کریم کے دے دیونا ہے غلبہ دے دیونا ہے تے نال اگوں آکھن لگے وَعَلَى اللَّهِ فَلْفَتَوَكَّلُوا إِن كُنتُم مُؤْمِنِينَ اگر تساں مومن ہو تو توکل تے بھروسہ کیڑی ذات تے رکھنا ہی نے اگر تساں کون ہو مومن ہو تو پھر تقوی تے بھروسہ کہیں دے اتے رکھنا ہی نے توکل رکھنی نے تو صرف ایک اللہ دی ذات دے اتے رکھیا ہے تاں تھانو اللہ کریم نے غلبہ دے دیونا ہے قالوا یا موسیٰ انا لن ندخلا ابدا ما داموا آکھن لگے او سانو جتنا بھی تساں سمجھاؤ پائے جے تونی او جبارین قوم جڑی زبردست جڑی قوم ہے قد قامت والے جڑے قوم ہیں جے تونی او نہ نکلن تساں ساری زندگی کدیں اتھا ونجن واسطے تیار کوئی نہیں آزادی نال چاندیان جو اساں وسطی دے اندر وڑ ونجوں مگر اللہ کریم فرمایا جے تونی انہاں نال لڑائی ون کے نہ کرے سو اتنے تونی اس اچھی جگہ دوتے ون کے تساں ٹھکانہ نہیں پکڑ سکدے اچھا ول کے بنی اللہ دے پاک پیغمبر حضرت موسیٰ علیہ السلام انہاں دا بھائی حضرت ہارون پیغمبر تے او دو بندے یوشع بن نون تے نال ایک اور آدمی اے سارے رل کے اپنی قوم کو جہاد دے بارے دے اندر سمجھاون والے آؤ جداں اللہ دے نام دے اتے نکل سو اللہ تہاڈی ضرور حمایت کر دے سی مگر اللہ دے پاک پیغمبر حضرت موسیٰ علیہ السلام کو آکھن لگے فَاذْهَبْ أَنْتَ وَرَبُّكَ فَقَاتِلَا تو موسیٰ پیغمبر تو بھی ون تے تیرا رب ون کے لڑے سانو لڑن دی ضرورت کائی نہیں تو لڑ تے تیرا کون ون کے لڑے فَاذْهَبْ أَنْتَ وَرَبُّكَ فَقَاتِلَا تو لڑتے تیرا رب ون کے لڑے یہ گھنو کہ حضرت موسیٰ علیہ السلام کو منہ چڑھ کے ایک گل پہ کریں کتنے مقامات تو اللہ دا پیغمبر بچا کے ہے کہ نہیں آیا تاں اللہ دا کہ میری انہاں نعمتاں نو تساں یاد کرو جڑیاں میں تواڈے اوتے کیتی ہیں اچھا والگوں آکھن لگے اِنَّا ہَا هُنَا لَقَائِدُونَ اساں تا جناب انہاں باون والیاں دے وچوں اساں تا بیٹھے ہیں سانو وچ وجالے وڑن دی ضرورت کوئی نہیں ایو مقام بدر آیا ہے اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ جڑے ویلے پوچھے صحابہ کرام کولو مینوں اللہ کریم حکم دتی کھڑا ہے تساں دسو تہاڈا کے مشورہ ہے تو اس لے سارے صحابہ کرام آکھن لگے یا رسول اللہ اپنی جان دی بازی تلا دے سوں مگر تیرے حکم عدولی کرن دی ساری جان وچ بھی طاقت موجود کوئی نہیں اللہ جڑے ویلے اچھا 311 ٹوٹلی بنے کھڑے آن پر ان ہزاراں دی نفری موجود ہے مگر ان دے باوجود بھی اللہ کریم فرماندا ہے جنہاں دے توکل تے بھروسہ میں اللہ کریم دی ذات دے اوتے ہوندا ہے انہاں دے بارے اللہ کریم کے فرماندا ہے کہ اے میرا پاک پیغمبر او بھی تانوں وقت یاد ہے کہ جنا اذ تستغیثون ربکم اذ تستغیثون ربکم فاستجاب لکم ربکم انی ممدکم بألف من الملائکۃ مردفین اللہ کریم فرماتا ہے جڑا میرا پاک پیغمبر ایک خیمے دے اندر ایک چھپری دے اندر رات نو روندا پیا ہے سجدے دی حالت دے اندر تے ابو بکر صدیق تیری چادر بھی ٹھیک کریندا تیرے موڈیاں تو لہ ویندی ہے اتنا زارو قطار اتنا عجز و نیاز نال روندا بیٹھا ہے میرے پیغمبر حضرت ابو بکر صدیق آندے آن تے مونڈے دو تے چادر بھی جڑیں دے آن تے آدے آن او نروں میں او میرا محمد الرسول اللہ جس مالے کو لو منگدا بیٹھا تیریاں دعاوانو اللہ ضائع نہیں کریں دا اللہ خود پیادے استغیثون ربکم لوگ اقدر کہ یار فلانا بھی مشکل کشائے تے فلان بھی مشکل کشائے یا رسول اللہ مدد دے اللہ کریم فرما دے آؤ میرے پیغمبر دا حال ویکو استغیثون ربکم او بھی اگر فریاد کریں دے تا ربکم اپنے رب دے سامنے کریں دے واللہ فرما دے فاستجاب لکم میرے پیغمبر دیاں دعائیں بھی قبول کریں دے تا ربکم او دا رب کریں دے اور کوئی نہیں کریں دا کیویں دعا قبول کیتی اس اللہ فرما دے انی ممدکم بألف من الملائکہ میرا پیغمبر رو نہیں بہوں کچھ رو کی دئی اساں تیری امداد واسطے 1000 فرشتہ بھیج دسائیں
تیری امداد واسطے کتنے فرشتے بھیج دے سوں؟ 1000 فرشتہ بھیج دے سوں۔ مردفین لگاتار آندے رہا سن، جماعت در جماعت آندے رہا سن، قلت آون نہ دیسان۔ تو اتھا انہا کیا کہ اللہ دے پاک پیغمبر حضرت موسیٰ علیہ السلام کو کہ فَذْهَبْ أَنْتَ رَبُّكَ فَقَاتِلْ، تو لڑتے تیرا ون کے نال کون لڑے؟ رب لڑے۔ قوم دیکھو کہ اس حد تک جدہ پہنچ ونجے تو خدا دا غضب آونے کہ نہیں آونا۔ اچھا اگوں اللہ دے پاک پیغمبر حضرت موسیٰ علیہ السلام اللہ پاک انہوں درخواست کر دیں، توجہ ہے نا؟ اللہ دا پاک پیغمبر حضرت موسیٰ علیہ السلام جڑا جواب پہ دیں دے تے انہیں اللہ کن منہ کر کے حضرت موسیٰ علیہ السلام آکھ دیں کہ میرے اللہ پاکا میں تا بہوں کوشش کی تھی، اتنا عرصہ دراز ہو گیا تیرے کولو تک آئی گل چھپی تے لکی ہوئی، انہیں طرح بے حسن اسے طریقے نال نہ شکرے ہن پہ، اسے طریقے نال بے حس تے بے غیرت تے بد ضمیر قسم دے لوگ ہیں۔ اچھا ہون کے کر رہے ہیں؟ اگو اللہ کریم دا قرآن دے قال رب انی لا املکو، اللہ دا پاک پیغمبر حضرت موسیٰ علیہ السلام دے لا املکو، اللہ میں مالک کوئی نہیں سوا اپنی جان دے، میں مالک کوئی نہیں سوا اپنی اکنی اوکھے تو نہیں تھا بیٹھے ہو سارے، گل کو سمجھ آندی پئی نے؟ حضرت موسیٰ نبینا علیہ الصلوۃ والسلام آکھن لگے قال رب انی لا املکو الا نفسی واخی، اللہ ایتا ساری قوم ایک پاسے تھئی کھڑی ہے، میں بھی اپنی جان دا ذمہ دار ہاں، لڑن واسطے تیار ہاں، تے واخی میرا بھیرا ہارون بھی اسے کام واسطے تیار ہے، میرا بھیرا بھی تیار ہے، تے جڑا کچھ میرے کول ہو سکتا ہے اللہ میں بھی کیا ہاں پیا تیار ہاں۔ لا عملے کو اس تو علاوہ میرے اختیار اور کئی شے کوئی نہیں، لا عملے کو میں مالک کوئی نہیں، لا عملے کو میں مالک، یہ کون پیاد ہے؟ اللہ دا پیغمبر، اللہ دا پیغمبر موسیٰ علیہ السلام پیاد ہے لا عملے کو، اللہ میں اپنی جان تے اپنے بھیرا تو علاوہ کہیں دا کوئی ذمہ دار ہے کوئی نہیں۔ ہر ایک انداز نال قوم نو سمجھایا ہے، اگر اللہ اے جو سمجھن واسطے تیار نہیں تو میں پیغمبر بھی کچھ کرن دے قابل، حد لا دیتی، زور لگا دیتا اللہ دے پاک پیغمبر نے۔ وال اللہ کریم فرماندا ہے او جڑی تھانوں میں ابتدا دے اندر گل سمجھائی ہے کہ ایک وقت ویلا ہو سی کہ وقت جس ٹائم او اللہ دا ولی ہوئے یا اللہ دا نبی ہوئے او کنڈ کر کے لگا ویندا رہندا ہے، او کی کر ویندا ہے؟ اس لئے قوم سمجھ لوے کہ ساڑے ہون ہلاکت دا ساری تباہی دا ٹائم آ چکا ہے، سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟ وال کے بنیا اللہ کریم فرماتا ہے اے میرا پاک پیغمبر محمد الرسول اللہ دے پاک پیغمبر حضرت موسیٰ علیہ السلام نے دعا کی تھی اللہ کریم دے دربار دے اندر، اللہ سیاں قال رب انی لا املک الا نفسی واخی، اے میرا اللہ میرے وس دے اندر جڑا کچھ او بھی میں کرن کو تیار ہاں، میرا بھرا بھی او سب کچھ کرن کو تیار ہے۔ جڑے ویلے پیغمبر بالکل تھک گیا ہے، پیغمبر نے جڑے ویلے انہاں دی بے رخی ویکھ لئیے، جس ٹائم پیغمبر نے ڈٹھا کہ ان منن واسطے تیار کوئی نہیں، اس وقت اللہ دا پاک پیغمبر آکھن لگا فَفُرُقْ بَيْنَنَا، اللہ کریم و بین القوم الفاسقین، اے میرا اللہ سیاں فَفُرُقْ وَبَيْنَ الْقَوْمِ الْفَاسِقِينَ، اللہ جدائی پیدا کر دے، انہاں کولو الگ کر دے مینوں میرا اللہ پاکا، کیونکہ اے جڑی قوم ہے نافرمان قوم ہے، انہاں نال میرا گزارا ہو سکدا نہیں۔ ہن پیغمبر کانڈ کیتی ویندا کہ نہیں کیتی ویندا؟ یہ چھوٹا عذاب ہے تو دیکھو وال جڑے ویلے فرمایا فَفُرُقْ بَيْنَنَا وَبَيْنَ الْقَوْمِ الْفَاسِقِينَ، اللہ نافرمان قوم دا معاملہ اپنا الگ گئی، جو تو اللہ پاک کا بہتر سمجھ دے ساڑھے تے انہاں دے درمیان ایک فرق پیدا کر دے، دیوار کھڑی کر دے، انہاں دا معاملہ اے جانن تے ساڑھا معاملہ تا اللہ تو اگئی آپ جاندہ پہ ہیں۔ جڑے ویلے اللہ دے پیغمبر نے دعا فرمائیے، اللہ کریم فرمایا قَالَ فَإِنَّهَا مُحَرَّمَةٌ عَلَيْهِمْ
علیہم 40 سنتن 40 سال تونی اللہ کریم نے انہاں دے اتے کو او عذاب مسلط کر دیتا کہ انہیں اللہ کریم فرماندہ یتیہونا سرگردان ودے پھر دیان ودے حیران پھر دیان ہر قسم دیاں نعمتاں بھی اللہ پاک نے کھا سکے دیاں 40 سال تونی اس اللہ کریم دے عذاب دے اندر وہ بندے مسلط رہے۔ بعض مفسرین لکھا کہ اتھائیں حضرت موسیٰ علیہ السلام دی وفات بھی ہو گئی، حضرت ہارون علیہ السلام دی بھی وفات ہو گئی، اس تو بعد چھڑوا کے ڈھور ہو گئے، جس دی وجہ تو کر کے پھر اللہ دے عذاب در عذاب انہاں دے کے آندے رہ گئے۔ ہن دیکھو اللہ نے فرمایا کہ فَفْرُقْ بَيْنَنَا وَبَيْنَ الْقَوْمِ الْفَاسِقِينَ، اللہ دا پاک پیغمبر نا فرمانا نال کھڑن واسطے تیار، مسئلہ سمجھو، اللہ دا پاک پیغمبر نا فرمانا نال کھڑن واسطے تیار، تا سب تو وڈا فسادی جڑا تھانوں میں آکھے وہ مشرک ہوندا کہ نہیں ہوندا؟ اس تو بعد سب تو وڈا فسادی بدعتی ہوندا کہ نہیں ہوندا؟ اور اس تو بعد حق دی مخالفت کرن والا حرامی ہوندا کہ نہیں ہوندا؟ جدہ اسے طریقے نال اللہ کریم فرماندہ اے وڈے فسادی ہیں، پھر مسلمان جلے تینوں اکھیندے انہاں فسادیاں نال نکاح نہ کر، انہاں فسادیاں نال رشتے نہ کر، انہاں فسادیاں دے انہاں دی زبیہ نہ کھا، اس وقت تو وقت بھی آدھا کہ اے کلمہ گو ہیں، وقت بھی تو یہ جو اعتراض کر دے، تو اللہ کریم فرماندہ کہ جدہ نافرمان قوم ہوئیے پیغمبر دی بات نو تصور نہیں کیتا، تو اللہ دا رسول آدھا کہ اللہ انہاں تے میرے درمیان جدائی پیدا کر دے، تو آدھا نہیں سارا جوڑ ہونا چاہیے دے، ہن اس پیغمبر سچا ہے یا تو سچا ہے؟ بلندے نہیں یار تو ساتھ اے پیغمبر دی گل وچ سارے واسطے وزن تے نصیحت ہے کہ نہیں؟ تے پیغمبر نا فرمان قوم دے کٹھے کھڑن واسطے بھی تیار، تو آدھے میں جنے جنازہ تا نہیں پڑھے با وچے رل گیاں، جدہ وہ سارے ہی نا فرمان ہوئے کھڑن خدا دی نا فرمانی کر کے موجہ پہ ہے، اس واسطے خدا دا پاک پیغمبر دے قانون دے مطابق دسی ہوئی گال دے مطابق پیر عبد القادر جیلانی نے جی میں فتوہ دیتا کہ بے نماز بھی نا فرمان ہے کہ نہیں رب تعالیٰ دا؟ بولو نا شاباس ہے نا، اس آکھے کہ اس دا نماز جنازہ نہ پڑھیا جاوے، اس نو مسلمانہ دے قبرستان اچ دفن بھی نہ کیتا جاوے، جدہ او نا فرمان کو تو اپنے گلے نہ لئی کھڑے وقت دیو جیاں او نا فرمان ہے وہ جیاں تو بھی نال نا فرمان ہے۔ او دی صرف وجہ کیا ہے کہ اللہ پاک فرمان دے جے تو نے وچ فرق نہ کرے سے، امتیاز نہ کرے سے، تیرے تے انہاں دا پتہ کے لگ سی۔ ہن اپنے تانوں ایک جٹا کی مثال نال سمجھائی نا، اتھے ایک بندہ مار گیا بے دین ہے، مشرک ہے، فسادی ہے، انچ سمجھو کون ہے؟ فسادی ہے، پورا علاقہ کٹھا ہو کے او دا جنازہ کھلا پڑھ دے تے تساں این مسیح تالے بھی پڑھی کھڑے ہو، امتیاز رہا سی؟ باقی دیکھن والے دے وچ کوئی محسوس ہو سی کہ بھئی او کیڑے تے اے تے ایک قدرت دا معاملہ ہے جو اللہ جڑے دوسرے نمبر والے فساد ہیں انہاں دے اللہ پاک نے سر دے اوتے ساوے پٹ کے چاڑ دیتے ہیں، ہر کسے دیا نشانیاں نال پہچانے جا رہے ہیں، جی میں اگلے آدھن سرکاری ہسپتال اگر کسی دے اکھ دا آپریشن ہوندے تو ساوی پٹی چڑھے دے آن، ایک اکھ خراب ہوندی انہوں دا مطلب پورا دماغ ہی آؤٹ ہو گیا کدھائی، بات سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟ ایک امتیازی حیثیت بھی اللہ نے تھانوں وکھا دیتی ہے، مگر او دے باوجود بھی اگر تو تمیز تے فرق نہ کریں پھر جیو جہاں او مجرم مومن وہ جا تو بھی نال مجرم مومن ہے۔ دیکھو اگر تھوڑے اس محلے دے اندر، تھوڑے اس علاقے دے اندر جڑے پچھلے سابقہ علماء کرام ہن یا جتنے بھی اولیاء اللہ ہن علاقے دے اندر پوچھ دے ہن کہ بھی اے نماز پڑھن والا مویا پہ یا بے نماز مویا پہ ہے، او دے ماں پیو کو پوچھ دے ہن، علاقے والے کو پوچھ دے ہن، تو جس لے علاقے والے دس دے میں نہ کہ بے نماز ہے تو او اللہ دا ولی نماز جنازہ پڑھن واسطے تیار، سود خور ہوئے آ تو او دا بھی نماز جنازہ پڑھن واسطے تیار۔ جس وقت اگر وہ اللہ دا ولی او سود خور تے نماز نہ پڑھن والے دا جنازہ پڑھی ونیا تے پڑھن والے دا تے نہ پڑھن والے دا فرق کیویں محسوس تھی ویا؟ ایک بندہ دربار دے اوتے بکرا ذبح کردا پیا ہے، تو بھی اتھائی وائن کے مواحد ہو کہ اللہ دے نا تے ذبح کردا پیا ہے تے او اپنا کردا پیا ہے تے تو اپنی رضا اپنے اندر رکھی کھڑے، فرق کیڑا لبسی؟ اسی طریقے نال مشرک نے ون کے قبر دوتے اس بتی نے ہاتھ اٹھا کے دعا منگیے، دعا منگ دیں کہ نہیں منگ دے؟ اذان ہی ٹھکیں دیں جو کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی شریعت دے اندر کوئی نہ دا وجود کوئی نہیں۔
اپنی طرفوں، حالانکہ اذان دو دفعہ دیوائی گئی ہے، ایک نماز واسطے تے ایک بچے دے کان وچ، اس تو علاوہ شریعت دے اندر اور کوئی اذان کوئی نہیں، مگر اس نے دیوائیے تے ہون اسے طریقے نال اگر تو بھی اتھا من کے ہاتھ اٹھا کے دعا منگے اور تو بھی اگر اذان دے میں انہاں تے تیرے اندر فرق کیڑا لبسی؟ وقت جداں ایو جہاں دے نال تو رشتہ ناتا کرے، ایو جہاں بندے دی کٹھی تو من کے کھاویں، انہاں دی میل جوڑ تے انہاں دے نال سارے معاملات عطا کرے، تو پھر دس انہاں تے تیرے اندر فرق کیڑا راسی؟ فرق راسی؟ اوہ مسلمانوں کچھ سمجھن دی کوشش کیتی کرو، جداں اندے کولو ایک مذہب بھی غلط ہے، محمد پاک دے اس لاہ عمل تے طریقے تے سنت دے بھی خلاف کر رہا ہے، مگر وقت بھی اپنے طریقے دے تے مضبوط ہے، جڑا تینوں اللہ نے سچا طریقہ دسے تو دے تے کچا کیوں ہو وینا ہے؟ آج انہوں نے کوئی آکھے اپنے او اتنے پکے ہو گئے کہ بیت اللہ دے وچوں امام دے پچھوں نماز پڑھنے واسطے تیار چھڑ گئے نو، تے تو انہوں نے پچھوں اتھے ہی نیتی کھڑا ہے، یعنی وہ اپنی مذہب غلط مذہب دی اتنی خیرت کیتی ہے۔ تو اس واسطے میرے بھائیو جب تک امتیاز پیدا نہ کرے سو تو وقت انی اللہ دے عذاب آسن جی میں انہاں دے ہوتے ہونے نال ساڑھے ہوتے بھی عذاب آمنا ہے۔ چھوٹی جی گل یاد آگے سنا چھوڑوں، ایمیں ایک منٹ لگ سی اگے تو سنی بھی دیو، میں اشارہ تھانوں دیونا ہے۔ او جی میں نبی پاک صلی اللہ علیہ وسلم کو اٹھ آ گیا تے پیراں چاہ کے ڈھٹھا، اللہ دے رسول فرمایا کہ مینوں تا اللہ انسانہ واسطے نبی بنایا ہے، مینوں کیڑا پتہ ہے جو تو کیا آکھدا پیا ہے؟ اللہ پاک نے بولی سمجھائی تے آکھن لگا کہ میرا جڑا مالک ہے نماز کوئی نہیں پڑھدا، تے جی اگر اے دے ہوتے کہ نہیں غضب ڈھاوے تے میں نال اٹھے نہ کہ نہیں رگڑا ونجا۔ گال سمجھ آئی اس کے نہیں سائی؟ تو اس واسطے جڑا نماز نہیں پڑھدا تو ان دی کٹھی بھی نہ کھا دی کر، اودے کول فرق وچ رہیا کر، جڑا سود کھاندا ہے اون دے کولو فرق وچ رہیا کر، پتہ رکھا کر کہ بھی اے کھاون والا تے اے نہ کھاون والا ہے، جڑا کھاون والا تے نہ کھاون والا رلے بیٹھن فرق کیویں ہو سی؟ اس وجہ تو جیڑی شادی دے تے ڈھول وجدا پیا ہوئے، کنجر نچدے پئے ہوون، بھاویں تیرے بھرا دی شادی ہوئے، بھاویں تیری کسی اور اپنے قریبی دی بھی شادی ہوئے، جی شادی بھی شرکت، اگر تو حاجی سڈیون والا مسجد دا امام تے کاری سڈیون والا جداں تو نہ دی محفل دی زینت بنا بیٹھا ہو سے فرق کیویں تھی سی؟ فرق تھی سی؟ اگلے ایو نہ آکھسن کہ یار تواڈے والا مولوی وچ نہیں بیٹھا۔ تو اس واسطے کفر تے شرک جڑا کچھ لوگ کر رہے ہیں جڑے وہ فسادی ہیں، جب تک تو انہوں نے تھوڑے اندر امتیاز نہ ہو سی تو انہیں سمجھ لے جی میں او خدا دے عذاب دی بھیڑ چڑھ گئے، اللہ سارے ہوتے بھی عذاب مسلط کر دے ہونا ہے۔ کیوں فرمایا وَإِنْ أَطَعْتُمُوهُمْ إِنَّكُمْ لَا مُشْرِكُونَ، اگر تسا انہاں دی اطاعت چکیتی جی ہو جائیں او مشرک نو وجہ تسا بھی نال مشرک بن ویسو۔ اس واسطے جی میں او اپنے مذہب دی غیرت کر رہا ہے، میرے بھائیو تسا بھی اپنے مذہب دی اسی طریقے نال غیرت کرو۔ گال سمجھ آندی بھی کہ نہیں آندی بھئی؟ جیلے قوم حد تو ٹپ چکی ہے تو اسے اللہ دا رسول آدھے اللہ فَفْرُقْ بَيْنَنَا وَبَيْنَ الْقَوْمِ الْفَاسِقِينَ، اللہ انہاں دا راہ الگ کر دے تے میرا راہ کے کر دے؟ الگ کر دے۔ ہوں دیکھو اگر وہ جڑا حبیب نہ جا رہی وہ اگر اپنی قوم دے رلے رلا کھڑا رہندا تے اتھیں وچ کھڑ کے نعرہ لے رکھیا اللہ اللہ اللہ، کوئی گل بن دی ہے؟ فرق تاں ہویا ہے کہ جدہ انہاں والا پلڑا چھوڑ کے تے کہیں دے کٹھے آ گئے، پیغمبراں دے کٹھے آ گئے، او جھوٹے ہن تے ایک سچا آئی، جدہ نکھیڑا کیتے اس قوم کو لو ہٹ کے آ گیا ہے، وچے انہیں گھرلو نہیں کیتے اللہ دے تسبیحاں نہیں، نکھڑ کے ادھے آ گیا آکھن لگا کہ جو کچھ کھڑے آدن کما حق ہو سچ کھڑے آدن۔ اچھا ہون او سچ دی تائید کرن والا درخان ہائی کہ نہیں؟ تے جیڑی ان دی قوم آئی او حق والیاں دی مخالف آئی کہ نہیں؟ تو حکم آگا نا وڈا فسادی کون ہے جیڑا حق دی کیا کرندا ہے؟ مخالفت کرندا ہے۔ بات سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟ درخان نے امتیاز کیتا کہ اپنی قوم نو چھوڑ کے کہندے نال کھڑا تھی گیا، پیغمبراں نال کھڑا ہو گیا، تے اللہ انعام دیتا کہ کی لدخل الجنہ، اور اتھے کھلو کیا دے کہ قال یا لیت قومی یعلمون بما غفر لی، کاش کہ میری قوم نو پتہ لگ ویندا کہ اتنے نکھڑن نال کتنے فائدے ہوندن، فرق کرن نال کتنے فائدے ہوندن۔ آج جی میں خدا میں نو عزت دیتی ہے، میری قوم کو بھی خدا انہیں عزت دیندا، آج میری قوم تباہ تے برباد ہو گئی ہے، خدا دا عذاب تے زلزلے تلے آ گئی ہے، تو وہ دی وجہ صرف یہ ہے کہ انہاں فرق نہیں کیتا۔ اس واسطے میرے بھائیو جب تک اپنی زندگی دے اندر فرق نہ لے سو، دیکھو یہ تو موٹیاں مثالیں ہیں بھائیاں، دو چور کٹھے ویندے پین،
میں تریا تھوڑا امام ہاں جے نال رل ویساں جہاں محلے والوں کو پتہ ہے بھی او دو چور انہوں میں کو کہا سا نہیں یہ حاجی صاحب رلے ویندا پائے بات سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟ اس واسطے اللہ دا پاک پیغمبر جلے حد الامکان کوشش کیتی ہے کہ قوم میری بات منن واسطے تیار نہیں ہوئی. اسے طریقے نال اللہ دے ولی بھی کنڈ کر ویندے ہوندن، اللہ دے نبی بھی کنڈ کر ویندے راندن. تاں اللہ نے فرمایا کہ فافرق بیننا و بین القوم الفاسقین، اللہ انہاں تے میرے درمیان اللہ جدائی پیدا کر دے، نہ اے سانو ویکھن تے نہ اساں انہاں دا معاملہ تو جان، تیرا کم جانے میرا اللہ پاک آ. اس واسطے امت محمد رسول اللہ نو بھی اللہ پاک نے یہ سبق دیتا ہے کہ لوگو جڑا عمل خود کر رہے ہو، جڑے بد عمل ان انہاں دے نال سانو رلن دی اجازت، اللہ عمل دی توفیق دے.